جانی بجھی کے تساں کیاں دوئے بندے نا دل دکھانا؟ جاہو میں جائی کے، you know, مرسیڈیاں چلانیاں تے نویں توں نویں کپڑے لائے ہوئے کرنے نے، اساں ہی لبھے ساں، اساں نا ماسا جیہا ٹینی وینی جیہا وے۔ جیہڑے کپڑے لانیاں او میکی سوہنے لگنے، بھاویں جے پھٹے پھٹے وی ہون نا، می سوہنے لگنے، میں کمفرٹیبل ہاں۔ میں اتنی خوش ہوئی ہاں، اساں نے اتنے میسج آئے نے، اتنے میسج آئے نے خوشی نے۔ السلام علیکم جی، امید کردا سی سارے خیریت نال ہووگے، ودھیا ہووگے۔ لو جی، میں تے پرے بیٹھا سی، میں ہاں جی کچن چ بڑیاں سوہنیاں سوہنیاں خوشبوواں آ رہیاں نیں، میں فیر سدھا ہی ایدھر آ گیا۔ اج لگدا باس ہانڈی ویلن والی دھر لتی آ جی تتے دوپہرے۔ باس کہندا جی اج ویلن والی نا سیاپا مکا دیندے آں، فیر شام دے ٹائم لیٹ ہو جائیدا تے کھانا لیٹ کھاؤ تے تہانوں پتہ فیر صحت واسطے بڑا کم خراب کردا اے۔ کھا پی کے سوں جاؤ نا، تہانوں پتہ فیر صحت خراب ہی ہونی اے، ایتھے واک شوک تے ہونی کوئی نہیں۔ تے چلو جی ویکھدے آں اج باس ہور کیہڑی ہانڈی شانڈی بنا رہے نیں کچن دے اندر۔ باؤ جی، کی بنان لگے او اج؟ گوشت۔ کیہڑا گوشت بنان لگے او؟ حقیقے نا گوشت آیا سی تھوڑا جیہا، چانپاں وی گھر پئیاں سن، دوواں کی پایا ہویا۔ ہانڈی چانپاں تے میں میرینیٹ کری کے رکھیاں سن، تے کٹھیاں۔ اوہ تے باربیکیو نہیں سی کرنا باس جی؟ باربیکیو نا کوئی ٹائم رہیا۔ اچھا۔ شادیاں چ بزی رہے آں سر۔ اوہو، اسی باربیکیو تے اوتھے ہی اوہنوں روسٹ کر دینا۔ چلو، ہاں، جس طرح ہانڈی چ کھائی کنے۔ ہانڈی دا وی سواد، بہت ہی خوشبو تے بڑی سوہنی آ رہی اے۔ تے نہیں، میں پائی چھوڑیاں وچ پر۔ صحیح گل اے، باربیکیو تے اج کرنا سی، اوہ باربیکیو وی کاتی لانا سی نا۔ کاتی گا لانا، ٹرائی کرنے جا باربیکیو، تندور وی ایز ویل۔ ہاں جی، تندور وی انج ہی پیا ساڈا۔ چلو، اگلیاں گرمیاں تکساں۔ اگلیاں گرمیاں چ؟ یا۔ ایہدا مطلب اس گرمیاں چ کوئی چانس نہیں اے۔ ہن گرمیاں گئیاں۔ گرمیاں نس گئیاں نیں۔ اجے کتھے، اجے تے بہت جی بڑیاں گرمیاں شرمیاں ہے نیں۔ اللہ۔ میں خیال اے پائی چھوڑنیاں۔ پا دیو جی، فیر گھول مول دیو اج نا۔ بہت کہندے ڈفرنٹ طریقے نال اج۔ میں کدے بنائی نہیں اس طرح، you make it like this. میں تاں اس طرح ہی بناندا۔ میں جدوں وی پاکستان جانا نا، پیاز، ٹماٹر شماٹر سارا کجھ پا دیو، جیہڑا گل جائے فیر گھیو پا کے تڑکا لگ کے فارغ۔ میں کدے نہیں اس طرح بنائی ہانڈی۔ چل، نویں چیز نال تاں ہی پتہ لگدا نا۔ ماشاءاللہ جی، بہت جی بڑے سوہنے لوکاں میسج کیتے نیں، شادی واسطے مبارکاں دتیاں نیں، کیونکہ ساریاں دا جواب دینا اوتھے بہت ہارڈ اے۔ ویری ہارڈ ہوندا اے۔ پڑھے وی ہن، بہت سارے پڑھے ہن۔ کافی میسج اسی پڑھے نیں۔ جنہاں مبارکاں دتیاں ہن، خیر مبارک، جنہاں دعاواں دتیاں، کھلیاں دعاواں چاہیدیاں ہن اساں کی وی تاں انہاں کی وی۔ بالکل۔ تے آنسٹلی بہت خوشی ہوئی اے جیہڑے جنہاں جنہاں میسج کیتے ہن۔ پر اک گل میں باساں، ایویں جیہڑے تکنے آلے نا، آکھے، میں نارملی مائنڈ کوئی نہ کرنی، می پتہ اساں جس پلیٹ فارم اپر آں، کوئی نہ کوئی نقص کڈھسی، انگل دیسی، کتنی واری ہوئی رہیا وے۔ پر خوشی چ وی نہیں انہاں کی آرام لگنا۔ باس جی، honestly۔ دنیا سڑدی وی تے ہے نا۔ سڑنے نی گل ہی نہیں نا۔ سڑنے، اک سڑنے نہیں ہے، پر جے تساں کول اوپینین ہووے نا، اپنے کول ہی رکھو۔ جے تساں تکی کے وی تساں نقص کڈھنے، تساں تکو ہی نہ نا۔ آ تے گوانڈھی دے گھر ٹر جو، ساڈا گھر سوہنا نہیں لگدا؟ ہن اساں نے آنسٹلی، میں اتنی خوش ہوئی ہاں، اساں نے اتنے میسج آئے نے، اتنے میسج آئے نے خوشی نے، ٹک ٹاک پر وی آئے نے۔ تے ہونے وی دو ترے مین جنہاں کول نی جین ہونا، جنہاں وچ کجھ نہ کجھ لچ۔ تے فیر جلے میں وی جواب دینی آں، او وی نی چنگا لگنا۔ پر ماڑے کول وی نہیں رہن ہونا۔ بھین بھراواں دل کھول کے میسج کیتے نیں۔ بہوں آنسٹلی، تے اساں کی اتنی خوشی ہوئی اے، آنسٹلی اساں اتنی خوشی ہوئی اے، میں بائی وی نہ سکنی تساں کی۔ اتنیاں دعاواں انہاں دتیاں۔ ملخ، میں آخنی آں ملخ، اساں کی کیا، اساں نے لوڑے کڑیاں کی وی دتیاں نیں۔ بالکل۔ پر اے جیہڑے دو ترے، آنسٹلی، اتنا غصہ چڑھنا، اتنا غصہ چڑھنا۔ اینڈ you know, ماڑے کول رہن وی نہیں ہونا۔ اک ہر ویلے آخنے، تے لوڑ کیا وے، اے ہونا وے، ہونا، می پتہ اے پلیٹ فارم اے۔ ہاں۔ پر جے اساں اپنے دوئے واسطے نہ خوش رہی سکنے، تاں فیر اس کی باس جی، کئی بندے نیچرلی ہوندے، انہاں دے وس چ نہیں ہوندا۔ تے او کسے نوں خوش ویکھ نہیں سکدے۔ او خوش نہیں تکی۔ اوکے، کسے کل میسج آیا ماڑے کول، میں جواب، میں وی کھلا دتا جواب دے کے۔ یا نائسلی میں دتا، دتا میں کھلا وی اے۔ او توں تکنی وی ایں اس کی، تے فیر توں اتنا لمبا پیراگراف ہی، تیرے کول ٹائم ہویا تے توں اتنا بڑا پیراگراف جائی کے۔ باس جی، پتہ کیا ہوندا اے، جیہڑے ہیٹر ہوندے نیں نا، او سانوں زیادہ پروموشن دیندے نیں۔ ہیٹر کیا اے؟ او غور نال ویکھدے نیں کی کی کردے نیں۔ ہیٹ کیا سی؟ ہیٹ کیا سی؟ ہاں جی۔ کہ انہاں کہیا سی؟ جیہڑا اس نال گلاں بہوں کرنا، ایویں سرے درد ہوئی جانا ہی اے۔ تے جنانی اپنے آپ بہوں بڑا سمجھنی۔ بہوں بڑا سمجھ۔ او مائی گاڈ، کپڑے مسے ترکے میں لائی رکھنی، گھرے وچ بڑی رہنی، کچنے چ بڑی رہنی، ماڑے ہور کم کوئی نہیں۔ جے آہو میں جے کہ، you know, مرسیڈیاں چلانیاں تے نویں توں نویں کپڑے لائے وے تے دس، جس طرح وی میں آں، اس طرح میں ٹھیک آں۔ ہاں۔ کدے نہیں میں اپنے آپ سمجھیا، نہ اساں کی ابے ہوراں سکھایا سی اس طرح ہی ہے۔ I don't know, اس کی تھوڑی جی تکی، او ایکچولی تھوڑی جی شادی نی فلم، اس دیہاڑے میں بوٹی آپو بنتی آئی ہے۔ او اسے دن ساڑ لگا ہونا بھائی۔ ایہہ تے گلاں میں اتنیاں کرنی کو نہ، سارے پتہ وے، از you talk a lot. ہاں جی۔ فیر وی نہیں جی ہونا، اساں اپنے اپنے نے کپڑے لاہنے آں، ایہہ خوشی اساں تکی نہ سکنے دوئے بندے نی۔ بالکل۔ تکی وی نہ سکنے۔ بہت جی، سیاپا ہی نہ مک جائے اگر اسی دویاں دی خوشی چ خوش ہوئیے۔ اسی ایویں اپنے آپ نوں ساڑ ساڑ کے کاہلیاں کردے رہندے آں، اگلے تک کس کو کچھ نہیں جانا۔ مگی پتہ بہوں بندے آکھسن، تساں اس پلیٹ فارم اپر ہو، تساں کرٹیسزم ٹیک کرنی چاہیے۔ اساں کردے آں ہر چیز۔ آنسٹلی، میں کرٹیسزم ٹیک کری سکنی آں، پر you know what, there is no point، دوئے بندے نا دل دکھانے نی لوڑ ہی کوئی نہیں۔ کیاں دکھاؤ؟ جانی بجھی کے تساں کیاں دوئے بندے نا دل دکھانے ہو؟ اساں ویسے وی اک کن توں سندے آں، دوئے کن توں کڈھ دیندے آں اسی ویسے۔ نو، لسن ٹو می، ہن اساں ہی لبھے ساں۔ ہور کتنے پلیٹ فارم، ہور کتنے بندے ولاگ کرنے نے، اساں ہی لبھے ساں۔ اساں نا ماسا جیا ٹینی وینی جیا وے چینل۔ چینل ہے۔ نہ اساں فیمس آں، نہ اساں فیمس ہونا چاہندے۔ اساں نی گڈی ساریاں تکی وی ہے۔ ہاں، پرانی گڈی ساڈے کول۔ پرانی گڈی، اساں نی گڈی ایہہ اتھوں بھیک ہی نہیں کرنی ہے وچاری اساں کی۔ نہ کسے کولوں گڈی منگی ہے، نہ کسے کولوں ہور چیز منگی ہے۔ ہاں۔ جنا دتا خوشی نال دتا وے، اساں خوشی نال ایکسپٹ کیتا وے۔ I don't mind, I don't mind criticism پر جتھا، پر ایہہ جلے ماڑے کول جواب لبھنے نا، او وی نہیں فیر تساں کول برداشت ہونے، فیر تساں اتھے جاؤ نا۔ بس آ ساڈے گھر نہ آیا کرو، اسی چنگے نہیں لگدے، ساڈیاں گلاں چنگیاں نہیں لگدیاں، کی لوڑ ہے آن دی؟ باہر تکنے، they think, "Oh my God, look at the state of you." ہاں جی۔ آئے، میں جس طرح وی ہاں، اسی سمپل فیملی ہے جی۔ سمپل فیملی ہاں، پر میں اسپیشلی، میں پتہ، میں جس طرح آواں، میں چنگی ہاں اپنے گھراں چ، میں چنگی ہاں۔ ہاں جی۔ جیہڑے کپڑے لاہنی آں، او مکی سوہنے لگنے، بھاویں جے پھٹے پھٹے وی ہون، می سوہنے لگنے، میں کمفرٹیبل ہاں۔ ہاں۔ کدے زندگی چ نہیں اپنے آپ کی کوئی چیز سمجھی۔ پاکستان کیا ہے، اتھا کیا ہے، باہر جاؤ، جدھر کرو، دس۔ ایکچولی، تساں پچھی وی کنو کسے کولوں۔ بالکل۔ او ابے امی ہوراں ناں کنی کے آنے نے، اے انہاں نیاں کڑیاں نے۔ تے انہاں تکو، you know, simple رہیاں وا۔ تے آرام سکون نال۔ آنسٹلی، جلے باہر جاؤ نا، تے اتنا دل خوش ہونا وا، جلے مکی بندے آخنے، "You know what, we watch your channel, we really like it, this, this and this." Thank you. میں ہور کیا آکھی سکنی ہاں؟ بالکل جی، اتھے بہت اساں اپریشیٹ کرنے آں۔ بہت اپریشیٹ کرنے جی ساریاں نوں۔ تے تہانوں پتہ جتھے زیادہ چاہن والے ہون، اتھے دو چار سڑیادل وی ہوندے نے۔ او اساں ہے کیا شے واں؟ اسی کجھ وی نہیں شے۔ انہاں سانوں وڈیاں بنا دتا۔ اساں کجھ وی نہ۔ اسے سڑیا نہ کریا کرو، دوسریاں دی خوشی چ خوش ہویا کرو۔ اللہ تعالیٰ تہانوں وی ڈھیر سارا دے گا۔ اساں کی اللہ تعالیٰ اتنا دتیا وا، اساں کھائی پی کے ڈکار ماری کے راتی سئی رہنے آں۔ بالکل۔ That's it. اتنے سمپل آں۔ لٹرلی، ایہہ جیہڑا تکنے نا لوک، ایہہ کیتا نے، او کیتا نے، اساں کی پتہ وے کس طرح سیو کری کے تے کیتا وے۔ ایہہ نہیں اساں کی ایہہ یوٹیوب ملینز دینا تاں اساں بڑے ہوئی گئے آں، we're not. G, we work hard for it. We work very, very hard for it. Every thing اساں کی لبھی ہے نا، اساں اتنا ہارڈ ورک کیتا نا۔ بالکل۔ تے آئی سویئر بہوں بندے اپریشیٹ کرنے۔ You know what, اساں کی، سم سے گاڈ، اساں لیزی لگنے آں تساں کی تکی کے۔ اساں بیٹھے آں، تساں کم کرنے دسنے، پر you know what is nice. ساڈے کم کرن چ کوئی بے عزتی اساں محسوس نہ کرنے، اپنا کم ہے، اپنا اسی کردے آں، شوق نال کردے آں۔ کئیاں نوں او وی ساڑ لگدا ہے، تسی سڑدے رہو، ساڈا کی جانا جے، اپنا ہی نقصان کرنا جے۔ ہیں جی؟ آنسٹلی، پر اس جنانی میں جلے کیتا نا، آنسٹلی۔ کوئی گل نہیں، بس ایہہ رونق میلہ زندگی دے نال ہی ہے۔ آنسٹلی، پر دنیا چ چنگے لوگ وی ہوندے نے، ماڑے لوگ وی ہوندے نے۔ پر ہن کتنا کس کی عقل سکھاؤ۔ کوئی نہیں، اسی گل کر سکدے ہاں، اگے ہدایت دینی نہ دینی اللہ تعالیٰ دی ذات ہے، شاید ساڈیاں گلاں نال انہاں نوں کوئی سبق حاصل ہو جائے۔ You know my mom's gonna tell me off, don't you? ہاں جی، خیر ہے۔ پھوپھی جی، ایڈوانس چ معافی۔ ہیں جی؟ Mom's gonna tell me off. توں بہوں گلاں کری چھوڑیاں۔ کوئی گل نہیں جی، گلاں کرن واسطے تے اسی آئے ہاں۔ نڑا ساڈا ویسے وی تیز ہے میرا۔ ماڑا نہیں تیز، it's yours. میرا نڑا ہمیشہ تیز رہندا، دند نکلدے رہندے نے۔ کئیاں نوں میرے دند وی نہیں چنگے لگدے، مسکراہٹ وی نہیں چنگی لگدی، تے میں کدے برا محسوس ہی نہیں کیتا۔ ہیں جی، میں تاں ہمیشہ خوش ہی ہوندا، چلو کسے تے میرے بارے کمنٹس کیتا، ماڑا چنگا کیتا۔ ہیں جی، اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے، آباد رکھے تے ہر دکھ مصیبت توں محفوظ رکھے۔ اسی ہمیشہ ساڈے زبان چوں کسے واسطے دعاواں ہی نکلن گیاں، پر دعا کدے نہیں نکلے گی، نہ کدے دتی ہے، نہ کدے دین دا ارادہ ہوندا ہے۔ اچھی سوچ ہمیشہ رکھی دی اے، اپنے واسطے وی تے دوسریاں واسطے وی۔ تے ماشاءاللہ شادی ویاہ the function تھوڑا بہت ہے سی، اوہ اسی شیئر کیتا تہاڈے نال۔ زیادہ اسی کر نہیں سکے کیونکہ تہانوں پتہ فیر اوتھے بلادری وی ہے سی۔ تے باؤ جی، اک ہور کنفیوژن وی ہے نال، اوہ وی دور کر دیو۔ او گاڈ، ماڑے مڑے نی۔ ہاں جی، تہاڈا اوہ تھرڈ والا جیہڑا بیٹا نا۔ ماڑا تھرڈ والا نا۔ ہاں جی، تیسرا بیٹا جیہڑا تہاڈا نا، اوہدے بارے لوک کہندے نیں۔ لسن، اساں نے ترے لوڑے کڑیاں نیں۔ بالکل۔ دو کہن مڑے۔ دو بیٹے۔ اوہ، مڑے۔ ہاں۔ تے اک کڑی اے۔ اک کڑی اے۔ جیہڑا تریا نا، اوہ وی اساں نا ای اے۔ ہاں جی۔ نیفیو اساں نا اے۔ ہاں جی، اوہ ساڈا نیفیو اے جی۔ نیفیو اے۔ پر رین بین اساں نی ایسرا وے۔ تے ماڑے نال اوہ ول کرنا، میں تاں اس نال بہوں کرنی آں۔ ہاں، اوہ اوہ وی، اس نی بے وی آہنی رہنی اے، کہ ایہہ تہاڈا مڑا نا، ایہہ تہاڈا مڑا نا۔ میں ہاں، ماڑا ای اے۔ اوہ زیادہ اٹیچمنٹ ادھر اے اوہدی۔ اوہ وی ماشاءاللہ دو بھیناں تے اک بھرا اے۔ ہاں جی۔ تے تریاں نی، اساں دوواں نی فیملی، اساں شادی جے اکے گھرے چ ہوئی اے۔ بالکل جی۔ اساں نی فیملی ایسرا اے۔ دوئے بھیناں اکو گھر تے دوئے بھرا اکو۔ دو۔ اوہ اساں نا تریا ای بنائی گھنو۔ تریا پتر اے ساڈا۔ پر ایہہ اوہ اے اساں نا نیفیو اے، کنفیوژن کوئی نہیں، نہ اس وچارے کی اساں چھپایا، نہ اساں چھپایا اساں نے لوڑی کڑیاں کتنے نیں۔ تے کئی میسج کیتا سی، اوہ جیہڑا تہاڈا پہلی شادی چوں بیٹا۔ ہاں، سارے پہلیاں شادیاں چوں۔ ہاں، میں جی ساڈی کوئی پہلی پہلی شادی چوں، میری وائف دی کوئی دوسری شادی نہیں جی، اکو شادی اے جیہڑی میرے نال ہو گئی۔ Wife, it was you, not me. Wife اک کری کے تھکی ہوئی اے۔ ہاں جی، اک کر کے تھک گئی۔ تیرا کی خیال اے؟ میرا دل کردا دوسری شادی کرن نوں؟ اساں آفر تاں بہوں دتی اے۔ نہیں، آفر نہیں، بندہ اک دفعہ غلطی کر کے سکھ لیندا، دوبارہ غلطی نہیں کردا۔ پر اوہ اساں نا نیفیو اے۔ ہاں جی، ساڈا انہاں نے بڑے بھرا نالوں نکا ہویا اوہ۔ جی، جی۔ پر ایہہ ماڑا ای اے۔ میرے وڈے بھرا دا بیٹا، انہاں دی چھوٹی بھین دا بیٹا۔ پر ایہہ ماڑا ای اے۔ ہاں جی۔ اوہ سارے ای آہنے نا، "Your son, your son, your son's doing this, your son's doing this." اوہ ماڑا ای اے۔ سارے کہندے سی کنفیوژن دور کرو، کنفیوژن تہاڈی دور کر دیندی اے۔ ہاں جی، کوئی گلاں تے اسی، بندہ ظاہری گل اے پلیٹ فارم تے آندا، ہر اک نوں ویکھنا پیندا تے ہر اک دی چیز ویکھنی پیندی اے۔ سانوں پتہ ہوندا جیہڑے پلیٹ فارم تے ہو گئے، ساریاں گلاں ماڑیاں وی ہون گیاں، چنگیاں وی ہون گیاں۔ اسی ویسے اک گل کر دیندے آں، اگر شاید ساڈی ماڑی کوئی نہیں لگی، میں آہنی آں لوڑ ای کوئی نہیں۔ ماڑی نہیں لگی۔ اسی کہندے آں جی، اگر تہانوں ساڈی بوتھی چنگی نہیں لگدی، ساڈی آواز تہاڈے کن دے پردے پاڑ دیندی اے تے تسی سانوں خوش نہیں ویکھ سکدے، کسے ہور دے گھر ٹر جایا کرو۔ تے ویسے میسج کرن نالوں بہتر ہوندا اے اس گھر ای نہ جائیے۔ ہیں جی؟ جس گلی نہیں جانا، اس گلی دا راہ کیوں پچھنا؟ سیانے تے ایہی کہیا نا۔ ہیں جی؟ تے تسی کوئی ہور ویکھو جیہڑی تہانوں فیملی بہت اچھی لگدی اے، پسند کردی اے، تہانوں اوہدیاں گلیاں وی چنگیاں لگدیاں نیں تے گلاں وی چنگیاں لگدیاں نیں۔ تے اسی تے سادہ جیہے لوک آں، جو کجھ ہوندا اسی تہاڈے نال اپنی پیار محبت شیئر کر دیندے آں۔ اک زندگی اس نے مک جانا، دوبارہ تے زندگی نے تہانوں ملنا کوئی نہیں۔ تے دولت شہرت ایتھے ای پئی رہے گی۔ تے دعا ای اے کوئی بندہ لے کے جائے گا، اگے وی کم دے گی۔ تے اسی تے پیار محبت ونڈن واسطے چینل بنایا سی، تے نہ اسی وائرل ہون واسطے بنایا سی، نہ اسی فیمس ہون واسطے بنایا سی، نہ اسی سیلیبرٹی بنن واسطے بنایا سی۔ ایتھے اسی صرف شوق چڑھی وی سی۔ سانوں شوق سی، اسی آکھدے آں جی، اسی پیار محبت اسی نہیں، تسی۔ تسی، باس وی پنجابی بولن لگ گئی اے۔ تے میں چاہندا سی جی، جے اک زندگی مک جانا، چار دن لوک یاد تے رکھن گے اچھے نظریے دے نال۔ کوئی بندہ سی، پٹھیاں سدھیاں گلاں کردا سی، مسکراندا رہندا سی تے مرجھائے ہوئے چہریاں تے مسکراہٹاں بکھیردا رہندا سی۔ زندگی چ مینوں وی ٹینشناں بہت آئیاں سی۔ میں کہیا جی، اپنیاں ٹینشناں وی بھلاواں گے تے نال تہاڈیاں وی بھلاواں گے۔ اللہ دی طرفوں ازمائشاں ہوندیاں نیں جیہڑیاں زندگی دے اندر انسان دی زندگی چ آندیاں نیں، اوہ کئی قسم دیاں ہوندیاں نیں، کئی کسے طریقے دے نال ہوندیاں نیں۔ تے میری زندگی چ وی ازمائشاں آئیاں سی، الحمدللہ مسکراہٹ دے نال اوہناں نوں ویلکم کیتا۔ پہلے تھوڑی بہت پریشانی ہوئی اے تے فیر اللہ تعالیٰ نے صلہ وسیلے بنانے شروع کر دتے نیں، اللہ تعالیٰ نے آسانیاں پیدا شروع کر دتیاں کرنیاں۔ تے ایہہ میری اک خواہش سی، اسے دی وجہ نال میں کہندا سی میرے نال جیہڑا ہویا تے کئیاں دے نال وی ہویا ہونا، تے میں چاہندا سی اپنے ذریعے مسکراہٹاں بکھیراں۔ تے اللہ تعالیٰ نے مینوں ہمت دتی تے تہاڈا ساریاں دا ساتھ دتا، ایتھے تک مینوں پہنچا دتا تے میری فیملی نوں پہنچا دتا۔ بقایا فیر اج بوٹیاں تے کھاواں گے، جے تسی وی کھانیاں نیں تے گھر بنا کے آ جاؤ۔ بہوں لوک آہنے، آہنا میں گھر بنائی گھنو۔ ایہہ نہیں آکھنا وی گھر ادھر آئی جاؤ۔ میں تاں کہندا گھر بنا لتا کرو، کیونکہ تہاڈے تک پہنچن تک باسی ہو جانی چیز۔ باسی چیز اسی تہانوں کھوا کے بیمار نہیں کرنا۔ اسی چاہندے تازہ تازہ کھاؤ۔ اگر ویلے سر پہنچ سکدے او تے پہنچ جانا۔ تے اللہ تعالیٰ تہانوں ساریاں نوں خوش رکھے۔ ساڈا ویاہ ہویا سی نا، یقین کرو، میری وائف نوں کوئی کوکنگ شوکنگ نہیں سی کرنی آندی، مسے روٹی وی نہیں سی لانی آندی تے جھاڑو پوچا وی نہیں سی کرنا آندا ہے۔ That's such a lie. باجی، کے پکا کندے سو شادی توں پہلے؟ Everything. ہاں جی؟ اتنی بڑی بڑی ہانڈی کون سا بنانے؟ Like گوشت، obviously, mum and everybody used to do them. ہاں جی، ٹوسٹ شوسٹ بنا لیندے ہونے۔ ٹوسٹ وی کدے نہیں سی کھادا، to be honest with you. جنہاں نوں تے نہیں پتا، یقین کرو، جیہڑے ساڈا ویاہ ہویا نا، ویاہ، آئے ہائے ہائے، باس کہیا جی ہٹ جاؤ پچھے، اللہ تعالیٰ جنت نصیب کرے میری امی جی نوں۔ تے کہندی اج میں تندور دی روٹی بنا کے، ماشاءاللہ جی، باس کہیا جی اج میں تہانوں نا روٹی بنا کے کھوانی۔ میرا ایہہ شادی دا دوسرا دن سی، امی جی میرے تندور تے روٹیاں لا رہے سی تے وائف میرے کہندی، تسی ذرا سائیڈ تے ہو جاؤ، مینوں دسو روٹی لانی کیویں؟ ایں باس جی؟ بڑی سوہنی لائی سی تے۔ ایڈی سوہنی، یقین کرو، باس میرے نے روٹی لائی تے پوری دنیا دا نقشہ ہی نا پتہ نہیں کیہڑی کیہڑی کنٹریاں دا نظر آ رہیا سی۔ تے باس میرے کول پچھیا جی کیسی روٹی بنی ہے اج تندور دی؟ میں کہیا بڑی سوادلی بنی ہے۔ ویسے رنگ میرے ورگا ہی ہو گیا، روٹی بڑی سوہنی باس بنائی سی ویسے نا تندور دی روٹی۔ گلی پھسی گئی سی۔ نہیں، گلی نہیں پھس گئی۔ میں ہن ماڑی گل ہے، ایڈی محنت وی باس کیتی ہے، پہلی واری تندور نال روٹی لائی ہے۔ اگر میں کہیا نا باس ایہدا نقشہ سدھا نہیں تے باس کہنا لے، نالے میں ہتھ وی ساڑے، سیاپا وی کیتا تے تینوں روٹی وی نہیں پسند آئی۔ میں نہیں، ماشاءاللہ بڑی سوہنی ہے۔ تے ویکھ لو، اوہنوں جاچاں سکھدے سکھدے باس ہن ماشاءاللہ سوہنیاں سوہنیاں ہانڈیاں تے روٹیاں تے نال ساڈی وی سیوا کردا ہے تے نال تہاڈی وی سیوا کردا ہے جی۔ There's something missing. کیوں باس جی، کے مس ہو گیا؟ ہائے ہائے ہائے۔ اسی جان دینے آ، میں خیال ہے۔ اوہنوں رہن دیو، اجے روسٹ ہون۔ ماشاءاللہ باس میرا کچن بڑا سنبھال کے رکھیا ہے جی، چٹیاں ٹائلاں وی لگیاں نیں نال۔ باس جی، کے پا رہے ہو اج فیر؟ دھنیا، جیرا۔ اوکے۔ باجی، روسٹ لیمب فیر وی نہیں کھوائی توں۔ تے گرم مسالہ۔ اوہ ہلدی بول جاسی فیر۔ ہلدی۔ باس میرا ماشاءاللہ کچن بڑا صاف ستھرا رکھدا ہے، ہر اک چیز گریس پروف۔ ایہہ کے دردری مرچ؟ سکیاں مرچاں۔ ہاں جی۔ That's it. اج فیر اسی بنان لگے آں جی لیمب والی کڑاہی، لیمب چاپس دی کڑاہی۔ کیونکہ جے تسی ٹائلاں صاف کردے رہو گے نا، ایہہ ٹھیک رہندیاں نیں، اگر چھوڑ دیو گے، گریس ہی لگی رہے گی۔ ایہہ ویکھو نا، کنا عرصہ ہویا سانوں ٹائلاں لوائے نوں، اج وی چمک رہیاں نیں، باس جی۔ ہر روز شامی ویلے صاف کری گئے۔ باس ہر ٹائم شامی نوں صاف کر کے نا چھوڑدا ہے۔ نالے ایہناں نا پتہ لگی جانا، ایہناں یونٹاں نا وی حساب ہے، جتھے جتھے ہتھ لگنے نا۔ جی۔ تے اس کی تے ڈیفینیٹلی صاف کرنا پینا وا۔ ظاہری گل ہے، ایہنوں تے صاف کرنا پینا، نہیں تے فیر جام سامنے دسنا وا سارا کجھ۔ بالکل۔ ہائے ہائے ہائے، ماشاءاللہ۔ You know what I need to do now? Make myself an apron. Apron? Yeah, I think I need to make myself an apron. Apron بناؤ نا، ویسے ہی تساں ادھر صاف رکھنی ہے، سارا کجھ اپنے کپڑے آپ ہی جانا۔ ایپرن ہونا چاہیدا۔ او جی، بوٹی گلی نہیں اجے؟ ہلے کوئی نہیں گلیاں۔ دل بڑا کر رہیا ویسے۔ ایہہ تہاڈی ناں لین دی دیر ہونی ہے باس ہانڈی نوں ہے۔ شکر ہے اجے تالا نہیں رکھیا، نہیں تاں باس تالا وی لا دیوے۔ باس جی؟ Do you want to chomp? کیا؟ Chomp or just little Chomp? باس جی، جیہڑی خوشی نال بوٹی دئیں گی، اوہ میں کھا گھناں گا۔ باس کہندی، ٹیسٹ کر لے، چل ہن توں بیٹھا ایتھے، لیلاں وگ رہیاں تیریاں۔ ترس کھا ہی گھندا باس۔ ہاں جی۔ باس جی، گرم ہے بوٹی، ہن میں ٹیسٹ کردا، بسم اللہ۔ مرچاں ٹھیک نیں باس جی؟ مرچاں ٹھیک ہن، تے لون بنے یاد ہی کوئی نہیں۔ ایہہ میں آکھنا نمک تے کوئی نہیں۔ ایہہ ہن پائی چھڑیا۔ اج اسی بغیر نمک والی کھانی سی، کوئی زیادہ تاں نہیں پا دتا؟ نہ، نہ۔ ویسے چانپاں بڑیاں سوہنیاں بنیاں۔ باس جی، انڈیاں نوں کی کرنا جے؟ ہانڈی چ پاساں۔ ہاں جی؟ I wanted eggs. دو انڈے صرف؟ صرف ماڑے واسطے۔ لو جی، ویکھ لو جی، بوٹیاں اپنا ہی گھیو کافی چھوڑ دتا ہے جی۔ ہائے ہائے ہائے، سوہنی لگ۔ باس جی، ادرک نہیں پائی؟ ادرک، نہ، نہ، میں کوئی نہیں پائی۔ ادرک وی پا دے چھل چھل کے۔ ہن فنش ہوئی گئی ہانڈی، اوہ ماڑے کول نہیں ہونا۔ اچھا، اوہ کہندا جی میں انڈے کھانے نیں، دو انڈے میرے واسطے۔ اک ایکسٹرا پا گھننا سی نا۔ Why? اسی وی اک انڈا کھا گھننا نا۔ کوئی وی نہیں کھانا۔ انڈے، آلو تے نال چانپاں۔ ماڑے کول نہیں سی وقت ہونا دوئے واسطے، دوئی۔ چلو ٹھیک اے، ادھا ادھا کر گھناں گے۔ ادھا share. Sharing is caring, caring is sharing. I normally do, but today I don't want to share. اوہ نال نال لگے سکڑ۔ امی پتہ دسنا۔ ایہہ نہ ہووے کم خراب ہو جائے۔ ہن ہلا دے، فیر مصالحہ لگ جائے گا اوہنوں۔ لگی جاسی۔ دھنیا پا دینا، کیوں رکھیا جے؟ اس کی تھوڑا جیہا ہور ریڈیوس نہ کری چھوڑاں؟ نہیں، توں ہی کہندی سی شورا کرنا، شورا کرنا۔ ہلے لگی آ نا گیس۔ اج روٹی نال، کل چاولاں نال۔ ہر روز چاول، چاول۔ ہائے ہائے، ایہہ رنگت بنی۔ فیصل صاحب جی، نواں پیپ لیاندا، ٹٹ گیا اگلا۔ ترکیب بھی ڈالی ہوئی ہے۔ اچھا، don't over tight, otherwise it's gonna get loose. Looks okay. اچھا۔ There we go. It's not leaking now. No, no, no. Look, we've got another problem. What's the problem? Pipe, you have to. Oh, that's fine. It's sticky on there, isn't it? Anyway. No. You can get shower in there. Yeah, that's it. DIY done for the day. لو جی، ابو جی وی آ گئے نیں، نماز پڑھن گئے سی ایتھے نا، ہن آئے آں جی اسی واپس۔ چلو ابو جی، ماشاءاللہ جی، سورج وی چمک رہیا، لش پش کر رہیا فی الحال ہے جی۔ شام the time ہو گیا جی، ہن آ گئے اسی کچن دے اندر۔ اگین دیگ شیگ چڑھ گئی۔ چلو، جیہڑا کھادا کھادا، بوٹیاں تاں گل ہی گئیاں جی، ہڈیاں نال وی صاف ہو گئیاں۔ صاف ہونا چاہیدا۔ اچھا جی، اسی کھانے آں جی شورے دے نال۔ بسم اللہ۔ نہیں، ٹھیک ہے، فیر کیا گل ہے؟ اوہ رہن دے، ریڈیوس نہ کر۔ اوہ جی بوٹیاں تاں گل گئیاں نیں اج زیادہ ہی۔ چنگا ہویا گلی گئیاں۔ چنگا ہویا گل گئیاں، سوکھیاں ہضم ہو جان گیاں۔ نمک بہت مسٹ پانا۔ لے بھئی چقندر اساں کھا جتا پکایا تیرے واسطے۔ I don't like it. Why? Good for you. Tastes like سینے نا گوشت ہوندا ہے۔ I can taste it. Lamb chops and mix گوشت۔ Yeah, پر اس گوشت دا جیہڑا سی اوہ سینے نال وی مکس ہویا۔ دو بہت سی گوشت مکس کیتے نیں، فیر ایہو کجھ ہی ہونا ہے۔ Maybe not next time.